بھارتی ریاست بہار وچ انتخابات کے پہلے مرحلے دے دوران بڑے پیمانے دے اتے دھاندلی، بے ضابطگیاں اور تشدد واقعات سن شفافیت دے اتے سخت سوالات کھڑے کر کے دے۔ مقامی ووٹرز اور سیاسی جماعتاں سن الزام لایا ہے کہ بی جے پی سن اقتدار دے اتے قابض رہنے دے واسطے انتخابی عمل کو بہت زیادہ متاثر کیتا ہے۔ مقامی ووٹرز دے مطابق پولنگ سٹیشن دے اتے پہنچنے دے پہلا ہی انہاں دے نام دے اتے ووٹ کاسٹ ہو چکے آسے۔ حزب اختلاف دی مرکزی جماعت کانگریس سن آخیا ہے کہ وزیر اعظم نریندر مودی سن بہار وچ ووٹرز کو پیسہ دی لالچ دے کے آزادانہ اور منصفانہ انتخابات دی دجیاں بکھیر کی دی ہیں۔ بھارتی جریدے نیشنل ہیرالڈ دے مطابق انتخابی عمل دے دوران کافی سارے مقامات تے اتے تشدد واقعات بھی پیش آئے، جبکہ عوامی غصے دے دوران نیشنل ڈیموکریٹک الائنس دے نائب وزیر اعلیٰ دے اتے بھی حملہ کیتا گیا ہے۔ رپورٹس کے مطابق ایگزٹ پولز اور زمینی حقائق وچ واضح فرق سن نتیجے دے اتے عوامی شکوک اور شبہات کو مزید بدا کے دا ہے۔ این ڈی ٹی وی دے مطابق ٹکاری وچ امیدوار انیل کمار کو انتخابی مہم دے دوران تشدد کا نشانہ بنایا گیا، جبکہ سیوان وچ عوام سن بی جے پی امیدوار دیویش کانت سنگھ دے خلاف ووٹ چوری دے نعرے بھی لائے۔ بی جے پی دے کارکناں سن ووٹرز اور پولنگ ایجنٹاں کو دھمکیاں دی اطلاعات بھی موصول ہوئی۔ رپورٹس کے مطابق بہار دی ووٹر لسٹ وچ بڑے پیمانے دے اتے جعلسازی سامنے آئی ہے، جس سن انتخابی عمل دی شفافیت دے اتے بڑے سوالات کھڑے کیتے ہیں۔ بھارتی پارلیمنٹ لوک سبھا وچ قائد حزب اختلاف اور کانگریس دے رہنما راہل گاندھی سن آخیا کہ انتخابی فرشتوں دی خصوصی نظرثانی ووٹ چوری کو چھپانے اور اس کو ادارہ جاتی بنانے دی کوشش ہے۔ راہل گاندھی سن ریاست مدھیہ پردیش وچ نرمدا پور دے پہاڑی قصبے پچمڑی وچ صحافیاں دے گلاں کرتے ہوئے آخیا کہ ووٹ چوری ایک مسئلہ ہے اور خصوصی نظرثانی اس کو چھپانے اور نظام کو ادارہ جاتی بنانے دی کوشش ہے۔ راہل گاندھی سن آخیا کہ انہاں کو یقین ہے کہ ہریانہ دی طرح مدھیہ پردیش، مہاراشٹر اور چھتیس گڑھ وچ بھی ووٹ چوری ہوئے ہیں۔ انہوں نے آخیا کہ کچھ دن پہلا میں ہریانہ دے اتے ایک پریزنٹیشن دیتی اسی اور جس وچ واضح طور دے اتے 5 لاکھ ووٹ چوری ہوئے ہیں۔